على سید الانبیاء والمرسلین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم انا نحن نزلنا الذکر وانا لہ لحافظون صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم الامین۔ معزز سامعین محترم، آج ہم سارے لبیک تحفظ قرآن مارچ میں شریک ہوئے اور یورپ زدہ لوگ آج بھی گھر میں بیٹھ کر کہیں گے کہ یہ لوگ باہر مسلمان آئے مال روڈ پر تو اس سے یورپ کو کیا فرق پڑا۔ میں نے کہا چلو اس سے یورپ کو فرق پڑا یا نہیں پڑا، تمہارے کان پر تو جو رنگی ہوگی کوئی، جس سے یورپ کو فرق پڑتا ہے وہ نسخہ بھی ہم تمہیں دے دیتے ہیں۔ وہ یہ ہے کہ تم دنیا میں صدر کو لے کے، وزیر اعظم کو لے کے، اپنی تمام کابینہ کو لے کے جہاز بھر کے پاکستان کی اکانومی بچانے کے لیے چیف آف آرمی سٹاف کو بھی آگے لگا کر دنیا میں جا کر ہر ایک کے دروازے پر بھیک مانگ رہے ہو۔ کوئی تمہیں دیتا ہے، کوئی تمہیں نہیں دیتا، کوئی اپنی شرائط منواتا ہے۔ کیوں جا رہے ہو؟ کہا جی ملک کی اکانومی خطرے میں ہے، ہم ملک کی معیشت بچانے کے لیے جا رہے ہیں۔ میں نے کہا ڈرو، تم کہتے ہو پاکستان کے روڈوں پہ نکلنے سے کچھ نہیں ہوتا، ایک بار باہر نکلو، قرآن کو دائیں ہاتھ میں اٹھاؤ اور ایٹم بم والے بکسے کو بائیں ہاتھ میں اٹھاؤ اور پوری کابینہ بھر کے سویڈن لے جاؤ اور جا کر کہو کہ ہم قرآن کے تحفظ کے لیے آئے ہیں۔ ساری کائنات کی نعمتیں اگر تمہارے پاؤں میں نہ آ گئی تو ہمارا نام بدل کے رکھ دینا۔ یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک لبیک۔ تمہیں بتاتے ہیں کہ قرآن کا تحفظ کس طرح ہوگا۔ اوئے 10 لاکھ مسلمانوں نے شہادت اس لیے دی تھی کہ ہم وہ ملک بنانے جا رہے ہیں جس ملک کے ماتھے کا جھومر لا الہ الا اللہ محمد رسول اللہ ہوگا۔ ہماری پارلیمنٹ کے اوپر کلمہ لکھا ہوا ہے، وہ ہماری جوڈیشری اس کے جناب اوپر لکھا ہوا ہے دلو ہوا اقرب للتقوی، وہ ہمارے جناب پوری اسٹیبلشمنٹ ان کی دیواروں پر لکھا ہوا ہے وَأَعِدُّوا لَهُم مَّا اسْتَطَعْتُم مِّن قُوَّةٍ وَمِن رِّبَاطِ الْخَيْلِ۔ اور اس قرآن کو جلایا گیا مردوں، اس قرآن کو جلایا گیا ہے جس کے نام پر تمہیں ملک دیا گیا تھا۔ اندر بڑھ گئے ہو، بے شرم بڑھ گئے ہو، اوے نکلو تو صحیح باہر۔ کوئی ایک بھی نہیں بولتا۔ میرے نال گل کرتے سن، میں پنجابی گل کر دے وا، کہندے سن جی حافظ صاحب چیف آف آرمی سٹاف بڑے، انہاں نوں مبارکباد دیو۔ حافظ صاحب میں تواڈے نال گل کرن لگا، تواڈی مبارکباد میرے ال ادھار ہے، جے لینی جے تا آؤ میں قرآن دی حفاظت واسطے باہر۔ لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک۔ اسی کہندے ہو میں ملک دا جغرافیائی سرحد دا محافظ ہاں تے قرآن دی جغرافیائی سرحد دا کون محافظ ہے؟ نظریاتی سرحد دا تے اسی محافظ ہاں، تسی بھی حافظ ہو، اسی بھی حافظ بیٹھے ہاں، تواڈے کو قوت ہے، تسی انہاں نوں کیوں نہیں بلا کے کہندے اوے ذلیلو تانوں ساڈے قرآن نال کی مسئلہ؟ تسی نہیں پڑھتے، اسلام نہیں لیاندے، تسی ساڈے قرآن نوں کیوں جلاندے ہو؟ اس تو چنگا سانوں اگ لا دیو۔ اوے تساں ہتف بنا کے رکھیا 1 2 3 4 5 6 7 8 9، اے ہتف قرآن دا لفظ ہے تے ہتف نو قرآن واسطے نہیں چلانا۔ اس واسطے کہ حضرت فاروق اعظم کے زمانے حضرت عمر بن مہدی کرب ایک صحابی آئے، انہوں نے کہا جی عمر بن مہدی کرب کی تلوار بڑی کاٹ کر دی، بڑی تیز چل دی۔ حضرت فاروق اعظم نے تلوار منگا لی مدینے، ایک صحابی نو دے کے جنگ بھیجا، وہ واپس آئے، انہوں نے پوچھا تلوار کیسی چلی؟ انہوں نے کہا جی گزارے لے کے اتنی تیز نہیں ہے۔ حضرت عمر نے حضرت عمر بن مہدی کرب نو خط لکھا کہ عمر بن مہدی کرب تیری تلوار دی بڑی جناب مشہوری سنی سی، بڑی شہرت سنی سن، اے تا کوئی نہیں اتنا کاٹ کر دی۔ حضرت عمر بن مہدی کرب نے حضرت فاروق اعظم نو جواباً خط لکھا، کیا عمر بن مہدی کرب نے تلوار بھیجی سی نال اپنا ہاتھ نہیں سی بھیجا؟ اوے ہتف چلان واسطے بھی ہتف والے دا ہاتھ چاہیدا، ابدالی چلان واسطے ابدالی والے دی غیرت چاہیدی۔ تواڈے خلاف کوئی گل کرے تو شام تک سافٹ ویئر اپڈیٹ، قرآن چل گیا انہاں تو سافٹ ویئر کے نے اپڈیٹ کرنا۔ اے
اتنا تسی جناب بدماش ہو, اپنی باری آوے تو تسی کوئی نہیں دیکھتے, نہ مسجداں دیکھتے ہو, اتوں لے کے تھلے تک. او جناب ایک مسجد رحمت للعالمین جو آواز چل دی, آؤ مسلمانوں قرآن کی حفاظت واسطے چلیے. ایک زمان پارک میں جو آواز آندی, آؤ عمران خان کی حفاظت واسطے چلیے. اوے قرآن کی حفاظت کرنے کرنی, تو تو کہنا میں امت مسلمہ دا لیڈر ہاں, زبان بھی نہیں کھلی قرآن واسطے, کدھر یورپ ناراض نہ ہو جائے. اقبال کہنا یہ زائران حریم مغرب ہزار بنے رہبر ہمارے, اتوں لے کے تھلے تک سارے مغرب دے پروردہ ہیں جی, جنہوں نے انگریزاں دے کتے نوائے نو ساڑے تے مسلط ہیں نا. اور یار گل سنو, گھر دے باہر کوئی غیرت والا ہوئے نا, کوئی دبدبے والا ہوئے, گھر دے باہر کوڑا نہیں سٹن دیندا ہیں جی, تے ایٹم بم بھی کول ہوئے, تے جناب 1.5 ارب مسلمان مردے بھی ہون نال تے انہاں دا قرآن روڈ تے رکھ کے چلا دیتا جاوے. او جناب ملک جنہاں دے ملک تے چنگم سٹنا روڈ تے جرم ہے, اس انہاں روڈاں تے قرآن چلایا جائے. انہاں نوں پتہ کہ بھکاری تے ہیں, اسی قرآن چلاواں گے بعد چوں ڈالر دے دیں گے پھر چپ کر جان گے. انہاں تو بڑا بے غیرت کون ہے, انہاں نوں ڈالر دے دیں گے. فرانس نے گستاخی کیتی, انہاں دے خلاف تساں ساڈے تے گولیاں چلائیاں, پھر وہ امداد لے کے آئے, تسی بے شرم بن کے امداد رکھ لئی. جے غیرت ہوندی تے تسی کہندے ہو اسی مر تے سکدے ہاں, بھوکے تے رہ سکدے ہاں, بچے تے قربان کر سکدے ہاں, لیکن تہاڈے مارن تے تھکدے بھی نہیں ہاں. لیکن کی کریے, اے سانو رنگیلے ٹنگرے. اقبال کہندا گورنر عبد الصمد, اے گورنر عبد الصمد لاہور دا گزریا, اس دی بیٹی او قرآن تے تلوار کٹھا رکھ کے پڑھدی سی. آج جناب جڑے سارے خالی قرآن چاہی پھر دین, اے قرآن دا اصول ہے. اس دی والدہ نے اس نے پوچھا کہ قرآن تے تلوار اکٹھا رکھ کے کیوں پڑھدی؟ انہوں نے کہا یہ تو قوت حافظ یک دیگرن کائنات زندگی را محبرن. انہوں نے کہا قرآن اس واسطے کہ تلوار نو ظلم تے نہ چلن دے, تلوار اس واسطے تاکہ قرآن دا رستہ صاف کرے. لبیک لبیک یا رسول اللہ, لبیک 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 کو ادھارے بلکہ اس قوم کو اس امت کو ادھارے. یہ مبارکباد اور اس قوت دے نشے نال اس طاقت دی سیٹ تے جڑا آئے گا, کوئی سلام کرے گا, اسی تا اس نو سلام کریں گا. جناب حافظ قرآن بھی ہوئے نال محافظ قرآن بھی ہوئے. اور سادہ تا بڑا سادہ جا اصول دوستی, بڑا سادہ جا, بہت سادہ سا ہے اصول دوستی. کوثر اپنا جو ان سے بے تعلق ہو وہ ہمارا ہو نہیں سکتا. اور کوئی جا رہے ہونے جناب اپنی سیاست بچانا ہستے, اور جناب بے شرم میں تھے گنتی پوری کرنا ہستے, صبح تو شام نوٹاں دے بورڈ اور جناب ضمیر خریدے جا رہے ہیں. انہاں بے ضمیرہ کو تانوں توقع کہ وہ قرآن دی حفاظت کرن گے, انہاں بے ضمیرہ کو توقع کہ وہ اسلام دی حفاظت کرن گے. وہ اسلام دا تان آنے کہ تے مسلمان بستے ہیں, ہاں جی وہ اسلام دا تان آنے جی آج یہ کہہ دیں جناب ساڑھا اسلام دا کوئی تعلق نہیں, تو انہاں دا پہلے ہی تعلق کوئی نہیں. انہاں دا پہلے وہ اس راہ تے بیٹھے ہیں, وہ تو یورپ. اقبال کہنا یہ زائران حریم مغرب ہزار بنے رہبر ہمارے, ہمیں ان سے بھلا واسطہ کیا ہے جو تجھ سے نہ آشنا رہے ہیں. نہ انہوں اسلام دا پتا, نہ انہوں پاکستان دا پتا. کشمیر اے دے چکے ہیں, 2 ٹوٹے پاکستان دے کرا چکے ہیں. پاکستان دی معیشت نو او جڑی امت ہیں جی روزے آمن تے 2.5% زکات دے وے ہیں جی, پھر فطرانہ دے وے, پھر عید آوے تے قربانی دے وے, پھر جس دا دستک ہوے, اشارہ ہوے, گھر ہوے, جناب سیلاب ہون, زلزلے ہون, آگ ہوے, آفت ہوے, بلا ہوے, او قوم جناب عطیہ کرے سارا کچھ. اس قوم نو بین الاقوامی دروازے ہوتے, کدی IMF دے دروازے ہوتے, کدی جناب سامراج دے دروازے ہوتے, کدی جناب عالمی بینک دے دروازے ہوتے, بھکاری بنا دیتا. اور بھکاری تو انہوں نے بنایا, قوم بھکاری نہیں. قوم کی ترجمانی تو آج بھی ہے, دکھاؤ نا کیمرے, انہوں نے دکھاؤ کہ اوے تسی قرآن چلا دیو, دیکھو لکھا سینے میں قرآن لے کے آئے بیٹھے, اور یہ آخنا ان کے اسی حافظ بھی آتے محافظ بھی آتے. لبیک لبیک یا رسول اللہ, لبیک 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 یا رسول اللہ, لبیک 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 یا رسول اللہ, لبیک. صاحب ظاہر ہے جنہوں نے دیکھ کے بھی, جنہوں نے دیکھ کے بھی جناب اوتھے اقوام متحدہ دیکھ کے بھی قرآن پڑھنا نہ ہوئے, انہاں قرآن دی گل کتھوں کرنی, انہاں نے قرآن نہ تعلق کی ہوئے, انہاں نے کی درد ہوئے کہ جناب انہاں نے کہے ہوئے کہ اپنے کیس مکاؤ, اپنی جناب ڈنگ ٹپاؤ, اپنا بھرا واپس باہر لے آؤ, اور ناہل لے آؤ واپس, اور جناب باقی اپنا خاندان بچاؤ, ٹبر بچاؤ, سارا کچھ. ایک ہوئے وہ کہنا میں نے وزارت عظمیٰ دے دیو تو میری تہاڈی صلح, اور قرآن دی کنے گل کرنی, اسلام دی کنے گل کرنی. یہ تو
خود ظالمہ نے سورہ انفال تے سورہ توبہ خود قرآن دے نصاب چوئے تھے پاکستان دے کڈی انہاں نوں پتہ کی قرآن ہوے قرآن تون حضرت اکرمہ جنگ یرموک کے چوکھا بیڑا بن کے آ گیا آپ ساری رات قرآن پڑھتے سن کہندے سن ھذا کتاب رب العالمین ھذا کلام رب العالمین جدو قرآن تے اوکھا بیڑا بنایا تے گھوڑے تو تھلے اتر آئے تے جناب چھال مار کے کیا آج واپس نہیں جانا موت تے بیعت کرو تھے آج قرآن کی حفاظت کی باری ہیں جی قرآن دے حافظ جا کے جنگ یمامہ حضور دی ختم نبوت دے اوتے پیرا دیندے رہن آج بھی حافظ عدیل اور حافظ شہباز اور حافظ شہروز جیسے انہوں ہی قرآن دی حضور دی ناموس تے حفاظت کی تھی اور اے یاد رکھو کفر نو اے چیک کردہ کفر کہنا کتنی غیرت باقی ہے کتنی غیرت باقی کوئی بولے اور ایک کدی نہیں بولن گے انہوں نے صرف اپنے اقتدار نال پیارے ایک کہنے مولوی صاحب جنگ لا کے رکھ دئیے میں کہا تو ادو شرم نہیں آندی جدو ماما دے پتر گھروں چک کے لے جاندے ہو صرف ایک ٹویٹ کرن تے وہ قرآن تے چلن تے جنگ نہیں لگ سکتی کیوں نہیں لگ سکتی قرآن تے چلن تے جناب گل تگڑی نہیں ہو سکتی کیوں نہیں ہو سکتی اس واسطے کہ تہاڈی ذات دا مسئلہ اے دو فیتے نو مسئلہ آ گیا اے دو جناب وزیر دے خلاف گل ہو گئی اے جناب وزیر اعظم دے خلاف گل ہو گئی میں کہا امام الانبیاء دے خلاف گل ہوئی ادو تسی کتے مرے رہو قرآن روڈ تے رکھ کے جلا دیتا گیا ادو تسی کتے مرے رہو زبان نو جنبش بھی نہیں آئی اے سب گونگے شیطان اے صاحبزارے ساڈے اوتے مسلط کیتے گئے تسی تگڑے ہو اقبال کہندا معمار حرم باز بتعمیر جہاں خیز اصحاب گراں خواب گراں خواب گراں خیز اقبال کہندا چھڈ اوئے انہاں کفن چوراں کو تینوں امید ہے اے تیرے حرم دی حفاظت کرن گے خود کھڑا ہو اور اپنے نبی دی عزت تے بھی پیرا دے قرآن دی عزت تے بھی پیرا دے لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک رسول اللہ لبیک لبیک پھر کہیں گے ہماری مجبوری ہے ہم میڈیا پر نہیں چلا سکتے میں کہا تسی یہ چلاؤ گے کہ ہمیں بڑا دلی افسوس ہوا ہے لیکن اس کے بدلے میں ہمیں ڈالر دے دیں یہ تو چلا سکتے ہو نا اس بے شرم کے وہ آپ بیان چلائیں گے ہمیں بڑا دلی افسوس ہوا ہے لیکن اس کے بدلے آپ نے قرآن چلایا چلو ہمیں تھوڑا سا ڈالر دے دو اب بچنا اینا بھی نہیں ہے اینا گن گن اللہم سے مادتا وقت الہم بادتا لا تبکی منو ماہتا اے ولی کامل دی زبان چو نکلیا اور اے اور ترانے دیا جوزے جس ترانے نو حضرت خبیب بن عدی نے مقام تلیم ہوتے پڑھیا کہ یا اللہ نہ سارے نو گن لائے کہ کسے نو نہ چھٹی کلیا کلیا کر کے حساب نمی اور یا کہ نہیں حساب سارے کوڑ اجے بڑھیا دا حساب باقی ہے اور گل کیڑی ہوئی جدو ٹر جاوے سیٹ تو پچھو یوں یوں کرنی سارے جناب نے او جی انہوں نے ایسے کیا رجیم چینج کی مداخلت ہوئی میں کہا مداخلت ہوئی کہ نہیں ہوئی قرآن چل گیا اور مردودوں قرآن چل گیا یہ تو ہوئی کہ نہیں ہوئی سانو نہیں پتا جب تو ہنو پتا تو ہوئی وہ ہوئی نہیں ہے تو قرآن چل گیا روڈ تے وہ تو ہنو نظر نہیں آ رہا ایک خط لے کے ایک شیطان جناب پورے پاکستان شیطانیاں کرتا رہا قوم بھی انہیں آہو جی آہو سچا یہ سارے مردود ہیں جنہوں نے قرآن دا درد نہیں ہونا تو بڑا کون بغیرت ہے جنہوں نے قرآن دا درد نہیں جنہوں نے جناب اسلام دا درد نہیں جنہوں نے حضور دی عزت دا پتہ نہیں اور تکلیف ہو جائے گی یا آپ نے ہمارے بارے بڑی سخت بات کر دی تھی میں کہا سی دسنا چاہنے ہیں ہوتے تو لے کے نہیں ہوتے ہوئے جڑا تاؤں دا گل کرے پچھو سارے گلا کرتے پہن وہ جناب بیلجیم بھاگ گئے میں کہا ہونوں نو کی کر دیں اقبال کہتا ہے جرم ضعیفی کی سزا مر کے مفاجات اور دوسری کہتے ہیں جناب آپ ایجنسیوں سے ملے ہوئے ہیں میں کہا ایسی اس دے منر آ رہے ہیں وہ سانو دس کیا ہو اگر قوت فرعون کی در پرتا مرید ہو اگر قوت فرعون کی در پرتا مرید قوم کے حق میں لعنت ہے وہ کلیم اللہ ہی ہیں جی سویرے ایتھے بھی ہوئے شام بھی جا کے جناب سجدہ ریز ہوئے اور معافی دے دیو اے جناب گل ہوئے جدو سیٹ ہوئے تے اگلے نو جا کے دسیا جائے بھائی تہاڈی ذمہ داری ہے پڑھ دی اسی انہاں دی اولاداں وچوں جنہاں دے قدموں تے لکھیا ہویا کہ یہ مٹی بڑی قیمتی ہے خزینوں بادشاہوں کے خزینوں سے ابھی تک صدا آ رہی ہے تربت کے سینے سے اگر ذلت کا جینا ہو تو موت اچھی ہے جینے سے اتنی گل ہے کہ اینا قرآن دی کوئی گل نہیں کرنی اینا اسلام دی کوئی گل نہیں کرنی اتنے اٹھتے گھوڑے بھی گرک ہو جان اینا ملک دی گل کوئی نہیں کرنی اینا اپنے تیار رکھے ہوئے ملک کے قانونی طور تے جس دن کریپ ہویا لاؤ میرے کو خالی کورے کاغذ تے لکھا لو اے سارے نس چڑھ گئے تسی تے میں اتنے رہ جانا اس ملک سے وارث بھی ایسیاں ہاں اس ملک سے ساڑھے سے مسلط کیتے گئے جنہاں گھوڑی پال مربے لے
जिन्हां जनाब जायदादां नहीं अंग्रेजां कोलों, जिन्हां उन्हां दे कुत्ते नवाए, उन्हां नूं साडे उत्ते आके मुसलत कीता गया, जिन्हां दे बच्चे बाहर पढ़न, जिन्हां दे अकाउंट बैंक बाहर होवन, जिन्हां दे इलाज बाहर होवन, और जनाब वो कभी कह सकते हैं स्वीडन नूं कि कुरान दी क्यों इतनी बेहरमती की जे उन्हां दे बच्चे कट देने बाहर, उन्हां दी जायदादां बाहर कट देनी हन, उन्हां दे जनाब बाहरों मुंजना वापस के तुसीं भी कुरान दी गल करदे हो, तुहानूं तां पनाह ही तां दित्ती गई, तुहाडा ते जीना मरना मेरा इत्थे वे, साडे वड्डियां दीयां कबरां इत्थे वन, इन्हां दे वड्डियां दा की है, ये तां जनाब बाਅਦ चों पैक करके और TCS कर देंगे, की कहंदे ने पार्सल कर देंगे, उन्हां नूं की लगे इस नाल, ये जनाब मुहज़्ज़ब रिश्ते और एक तहफ़्फ़ुज़, ये तां तुहाडा मेरा ना कुरान दे नाल तुहाडा मेरा ताल्लुक है, इन्हां दे तां मां प्यो मर जाने पार्सल कर देंगे, इन्हां नूं कुरान ना की लगे। आओ हुजूर दे दीन दी तरफ आओ और उम्मत मुस्लिमा सारी ये इन्हां बदमाशां कोलों जान छुड़ाओ, ये जनाब मंडियां दे ताजरां कोलों जान छुड़ाओ, ये दलालां कोलों कौमी दलालां कोलों जान छुड़ाओ ते हुजूर दे दीन नूं तख्त ते ले आओ। ते अगर एक बारी कस के गल करनी यूरोप ना, एक बारी सिर्फ एक बारी कहो यूरोप ना कस के गल करनी, जरूरत ही नहीं हो हुजूर दे गुलामां दे बारे दोबारा दिल दुखाण दा सोचे, उन्होंने कहना सी सारा कुछ इन्हें लिखा ये हथियार अमन के लिए है, हमने ये लिख देना ये हथियार रसूलुल्लाह के लिए, ये हथियार कुरान के लिए, ये हथियार इस्लाम के लिए, बस इतना जो फर्क है। इन्हें अमन और अमन नहीं, कुरान के अंदर वाइदू लहुम मस्ततातुम मिन कुव्वतिन व बिर्रिबातिल खैल, इन्हें के जरिए अपने दुश्मन डराओ, अल्लाह के दुश्मन डराओ ते अपने दुश्मन डराओ, ये कहते हैं हमने अमन के लिए, अमन का तो फिर यही कुछ हो सकता वो इसके बदले डॉलर देने रहेंगे। आओ हुजूर दे दीन नाल खड़े हो जाओ, हाफिज साहब तुहाडी मुबारकबाद साडे जिम्मे उधार है, आज हुजूर कुरान दी इज्जत ते गल करो, सवेरे सारे मुबारकबाद तुहानू घर देना होगे, तुहाडे उत्ते जिम्मेदारी सब नालों ज्यादा बढ़दी कि तुसा कुरान पढ़िया अल्हम्दुलिल्लाह के बन्नास तक, तुहानू कुरान देख के ज़बर दा भी पता, ज़ेर दा भी पता, और तुहानू पता कुरान की कहंदा मुसलमानों दे बारे, इतना की कहंदा इन्नल लज़ीना क़ालू रब्बुनल्लाहु सुम्मा इस्तक़ामू ततनज़्ज़लु अलैहिमुल मलाइका अल्ला तख़ाफू वला तहज़नू वअबशिरू बिल जन्नति अल्लती कुंतुम तुअदून। देखो तुहाडे तो पहले भी इन्हां होते थे सन, वो चले गए और तुसा भी चले जाना, असा भी चले जाना, अगर ना जिंदा रखना ने तो कुरान की हिफाजत होते गल करो और तगड़ी गल करो यूरोप नाल, उन्होंने कहा सी जेहो जे नहीं माड़े नहीं कुरान नहीं पढ़ते खताकार, लेकिन कुरान की नामूस होते गल नहीं आन देंगे, बस इतनी तुहाडे नाल मुतालबा, बाकी इन्हां नाल सियासी जिहड़े नाल इन्हां दी की गल है, इन्हां नूं तां तुसां थोड़ा जिहा पैर मारना है ना बाहर मत जाना, थोड़ा जिहा पैर मारोगे जमान पार्क बंद हो जाएंगे, तो गल करो अगे बात के कुरान दे वास्ते गल करो, अल्लाह दे वास्ते गल करो, ते अल्लाह ताला इस कौम नूं भी इस मुल्क नूं भी माशी क्राइसिस तो निकाल देगा। याद रख लेना रब कहंदा जेड़ा मेरे हक मेरे रस्ते उत्ते चले, हिदायत दे रस्ते उत्ते चले, फिर मैं आसमान नूं भी हुक्म देना कि अपने दरवाजे खोल दे, जमीन नूं हुक्म देना कि अपने खजाने उगल दे, बाकी सूद चलाने ते सारे मामलात करने ना मुल्क रहना, ना तुहाडियां वर्दियां रहनियां, ना साड़ियां पगड़ियां रहनियां, जे सारा कुछ सलामत रखना चाहते हो तो आओ हुजूर दे दीन नाल हाथ रख जाओ, कुरान की हिफाजत की आज गल करो, और कुरान तो कुरान है जिन्हों साहबा ने पढ़ के दो कैसर किसर लिटा के रख देता, हाँ कुरान बढ़िया इस तरह, और याद रखना कुरान का ही फैसला जे, बाकी का इन फैसला तुहाडे को नहीं होना, कुरान खोल के पढ़ लेना, कम मिन फियतिन गलीलतिन गलबत कसीरा, कुरान कहता तुसी, हाँ जनाब कुरान कहता तुसी थोड़े होगे जनाब एक होगे असि तुहानू 10 उत्ते गलबा दे देंगे, और 10 उत्ते गलबा इस तरह ही आ सकता है, इकबाल कहता कुव्वत सुल्तान अमीर अज़ ला इलाहा और हैबत मर्द फकीर अज़ ला इलाहा। हाँ इन्हां बदमाशां ने तो फिर कुरान की जनाब तौहीन करा के बाद चो इन्हां को डॉलर लै लेने, उन्होंने पता कि बेगैरत हन, अगर उन्होंने पता होवे ना कि गैरतमंद हन, कोई एक भी गैरतमंद है तो कभी भी इस तरह गल ना करन, कुरान में इस तरह न जलान। अल्लाह ताला सानू कोई सलाहुद्दीन अयूबी जैसा गैरतमंद हुक्मरान नसीब फरमाए, कोई महमूद गजनवी जैसा गैरतमंद हुक्मरान अता फरमाए, कोई जनाब तारिक बिन ज़ियाद जैसा गैरतमंद हुक्मरान अता फरमाए, कोई टीपू सुल्तान जैसा गैरतमंद हुक्मरान अता फरमाए। अल्लाह ताला साड़ी ना बेज़मीरा को जान छुड़ाए, अल्लाह ताला साड़ी सियासी अस्करी और जनाब मजहबी क़यादत नूं अमेरिका नेट और चाइना की गुलामी तो निकाल के अपने हबीब की गुलामी अता फरमाए। व आखिर दावाना अल्हम्दुलिल्लाह।